السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہم فائنلی پہنچے دریا ستلج کی طرف سے بیڑی دا سفر ماشاءاللہ سادہ ہے کوئی یار دا سنگتی نال دا یار دوست بیڑی چلائی ویندے رسے نال تے اساں خوب انجوائے کرندے پیسے بیڑی دے تے بہت لطف اندوز ہوندے پیسے، بڑا ہی مزہ ہے یار، اتنا مزہ ہے بیڑی تے جھوٹے کھاون دا ماشاءاللہ۔ سارے دوستوں سے لکھی دی ساری ویڈیو کرے لائک تے چینل کرے سبسکرائب تے کامنٹ اچھا جہا لازمی چھوڑے سو تے جڑا دوست دریا ستلج تے فری دے وچ بیڑی تے جھوٹے کھانا چاہندے ہیں ساکو کرے کمنٹ تے اساں کو فری جھوٹے کھویسو۔ باقی ماشاءاللہ بہت خوبصورت نظارہ مارننگ ٹائم ہے تواڈے سامنے، اتنے گرے بندے خود بخود آنن خود بخود بیڑی چلانے، دریا چیک کرو ماشاءاللہ اتنا صاف پانی اتنا سوہنا ماشاءاللہ۔ اور یارو پتہ کیا یار، دریا تے ونجو تو ٹھنڈی ہوا ماشاءاللہ، ٹھنڈی ٹھنڈی ہوا چل رہی تھی اور بادل بھی تھے ساتھ اوپر سے، اور آپ کو اس پہ نا یہ رہا بھیا جی یہاں سبھی اپنے اپنے کام پہ لگے ہوئے ہیں۔ جب سے ٹچ موبائل آئے نا دنیا میں تو کوئی بندہ کسی کی بات نہیں سنتا، بس وہی موبائل نکال کے بیٹھ جاتا ہے اپنے کام سے۔ اسے فائنلی پہنچے ایسے دریا دے دوجے کنارے تے بس پہنچن والے ہی سے سارا سفر اینڈ تھیا پی آئی تے ویورز میں کیتا کرو جس ٹائم دریا تے یا پل تو کہیں تو بھی کراس کیتا کرو نا سورۃ کوثر لازمی پڑھی کرو، کیونکہ سورۃ کوثر پڑھن نال آپ فرمان ہے جڑا بندہ دریا یا پانی تو گزردے ہوئے سورۃ کوثر دی تلاوت کریندے تے اون دے ایک ایک قطرے تے بدلے کو نیکیاں ملیاں نکیاں بنیاں تے تساں دیکھو کتنے لکھاں کروڑاں قطرے ہو سن جتنے تو نیکیاں نتیاں ویسن۔ اور فائنلی بیڑی والا پوری بیڑی بدھنا پی ہے، میں بندے کو سے تو بیڑی چھوڑ دے ہونے رسا بدے سن بیڑی دا این سائڈ تو ول اساں میں موٹر سائیکل اب تلے لہندے